خیبر پختونخوا اور بلوچستان دے وچ دہشت گردی دے واقعیاں دے وچ تہانوں وی اور ساریاں نوں اک مخصوص جیہا اضافہ دیکھن چ آیا، لیکن ایہدے نال ہی ریاست نے وی آپدے انسداد دہشت گردی دی جیہڑی حکمت عملی ہیگی سی، اوہنوں وی کافی حد تک تیز اور کافی حد تک منظم کر دتا ہے۔ پاکستان دی جیہڑی توجہ ہے، اوہ صرف اور صرف دہشت گردی دے حملیاں دا جواب دین تک نہیں ہیگی، بلکہ ایہناں دے پورے نیٹ ورک، سہولتکار، مالی معاونین ہوندے نیں اور جیہڑے منصوبہ بندی کردے نیں، اوہناں تک وی پہنچدی پئی ہے۔ D G I S P R دے مطابق رواں سال جنوری توں لے کے ہن تک ملک بھر دے وچ کوئی 1000، 2000 نہیں، بلکہ کئی ہزار توں زیادہ انٹیلیجنس بیسڈ آپریشنز کیتے گئے نیں، جنہاں دے نتیجے دے وچ کوئی گھٹو گھٹ 2000 توں زیادہ دہشت گرد مارے گئے۔ ایہناں کارروائیاں دا مقصد واقعے دا جواب دینا نہیں ہے، بلکہ دہشت گردی دا جیہڑا ایہہ پورا دا پورا ڈھانچہ ہے نا، ایہنوں نہ صرف کمزور بلکہ جڑوں ختم کرنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ شروع کردے ہاں۔ اج دے ولاگ دی خاصیت ایہہ ہے کہ پاکستان اک واری فیر دہشت گردی دے خلاف اک نہایت اہم جیہڑا اک موڑ ہے یا مرحلہ ہے، اوہدے توں لنگھدا پیا ہے۔ پچھلے کچھ مہینیاں دے دوران ملک دے مختلف حصیاں دے وچ، خاص کر کے خیبر پختونخوا اور بلوچستان دے وچ دہشت گردی دے واقعیاں دے وچ تہانوں وی اور ساریاں نوں اک مخصوص جیہا اضافہ دیکھن چ آیا، لیکن ایہدے نال ہی ریاست نے وی آپدے انسداد دہشت گردی دی جیہڑی حکمت عملی ہیگی سی، اوہنوں وی کافی حد تک تیز اور کافی حد تک منظم کر دتا ہے۔ اور اگر میں تہانوں اج دی جیہڑی تازہ صورتحال ہے اوہ دساں تاں اوہ وی ایہہ دسدی ہے کہ پاکستان دی جیہڑی توجہ ہے، اوہ صرف اور صرف دہشت گردی دے حملیاں دا جواب دین تک نہیں ہیگی، بلکہ ایہناں دے پورے نیٹ ورک، سہولتکار اور جیہڑا مالی معاونین ہوندے نیں اور جیہڑے منصوبہ بندی کردے نیں، اوہناں تک وی پہنچدی پئی ہے۔ پاکستان صرف ایہناں نوں مارن the target نہیں کردا پیا، بلکہ اس پورے نیٹ ورک نوں جڑوں اکھاڑنا چاہندا پیا۔ پچھلے دو دناں توں پاکستان دی جیہڑی عسکری قیادت ہے، اوہنے آپدی تازہ ترین بریفنگ دے وچ اعداد و شمار وی جاری کیتے اور ایہناں اعداد و شمار توں اندازہ لایا جا سکدا ہے کہ ریاست دی حکمت عملی جیہڑی ہے نا، اوہ وی کافی حد تک واضح ہے۔ D G I S P R دے مطابق رواں سال جنوری توں لے کے ہن تک ملک بھر دے وچ کوئی 1000، 2000 نہیں، بلکہ کئی ہزار توں زیادہ انٹیلیجنس بیسڈ آپریشنز کیتے گئے نیں، جنہاں دے نتیجے دے وچ کوئی گھٹو گھٹ 2000 توں زیادہ دہشت گرد مارے گئے نیں۔ اور اوہناں دے مطابق ایہہ کارروائیاں کوئی مہینے بعد یا 6 مہینے بعد نہیں ہوندیاں، ایہہ کارروائیاں روزانہ دی بنیاد تے جاری نیں۔ اور اوہناں دا مقصد کی ہے؟ صاف ہے ایہناں کارروائیاں دا۔ ایہناں کارروائیاں دا مقصد واقعے دا جواب دینا نہیں ہے، بلکہ دہشت گردی دا جیہڑا ایہہ پورا دا پورا ڈھانچہ ہے نا، ایہنوں نہ صرف کمزور بلکہ جڑوں ختم کرنا ہے کہ تاکہ جیہڑا ایہہ دہشت گردی the net work بنیا ہویا ہے نا، ایہنوں جڑوں اکھاڑیا جا سکے۔ اور جیہڑے ایہہ انٹیلیجنس بیسڈ آپریشنز ہیگے نیں، ایہہ دراصل اوہ کارروائیاں ہوندیاں ہے جو پہلے توں لئیاں گئیاں جیہڑیاں انفارمیشن ہوندی ہے یا کوئی خفیہ معلومات ہوندی ہے، اوہدی بنیاد دے اُتے کیتیاں جاندیاں نیں۔ ایہہ نہیں کہ فوری طور تے کوئی ایکشن لے لیا، نہیں، باقاعدہ اک جیہڑی معلومات نیں اوہ اکٹھی کیتی جاندی ہے اور اس توں بعد جیہڑا نا اوہ کارروائی کیتی جاندی ہے۔ اور ایہہ وی نہیں ہوندا کہ سیکیورٹی فورسز اندھا دھند کسے وی علاقے چ گھس کے تے فائرنگ کرنا شروع کر دیندی ہے، نہیں، ایداں نہیں ہیگا۔ اکثر لوکی سمجھدے آ کہ اچھا یار، اینے زیادہ ہزار آپریشنز کیتے نیں لیکن دہشت گرد بڑے گھٹ مارے نیں۔ تو ایہہ نہیں ہوندا کہ بھئی تسی اک پاسوں بندوق جیہڑی نا سدھی کیتی تے چھلنی کر تے سارے دے سارے بھن کے رکھ تے، ایداں نہیں ہوندا۔ ایہہ باقاعدہ ایہدا دیکھنا پیندا ہے اور کتھے کیہڑا نیٹ ورک ہے اور فیر بعد چ اوہ کارروائی کرنی پیندی ہے۔ اور ایہی وجہ ہے کہ حالیہ سالاں دے وچ پاکستان نے روایتی وڈے فوجی جیہڑے آپریشنز نیں، اوہ کرن دی بجائے زیادہ تر ایہناں کارروائیاں دے اُتے انحصار کیتا ہے کہ تاکہ اوہناں مخصوص گروہاں نوں نشانہ بنایا جا سکے اور عام شہریاں نوں نقصان گھٹو گھٹ ہووے۔ بھئی اگر کسے اک جگہ دے، کسے اک علاقے دے وچ اک دہشت گرد ہیگا ہے، اوہنوں مارن دے چکراں دے وچ تسی پوری دی پوری آبادی ملیا میٹ کر دو، ایداں نہیں ہیگا۔ سو لہٰذا مؤثر انداز دے وچ عسکری قیادت ایہناں دہشت گرداں نوں نشانہ بناؤندی پئی ہے۔ اچھا، اج اگر آپاں دہشت گردی دی گل کردے ہاں تاں سب توں زیادہ جیہڑی تشویش ہے نا، اوہ خیبر پختونخوا اور بلوچستان دی جیہڑی صورتحال ہیگی، اوہدے اُتے ہوندی ہے، کیونکہ ایہناں علاقیاں دے وچ ہی دہشت گرد گروہ آپدیاں سرگرمیاں ودھاؤن دی کوشش کردے پئے آ، لیکن دوجے پاسے سیکیورٹی فورسز وی مسلسل کارروائیاں کردی پئی ہے۔ سو ایہہ کہنا بڑا آسان اے کہ پاکستان دی فوج کچھ نہیں کردی پئی، دہشت گرد ایہہ کردے پئے نیں۔ ہر چیز نوں منظم طریقے نال لے کے چلنا پیندا اے۔ پاکستان دا موقف اے کہ دہشت گرد تنظیماں دے خلاف کارروائیاں جیہڑیاں نیں، اوہ مسلسل بلا امتیاز جاری رہنیاں چاہیدیاں نیں اور جاری رہن گیاں، اور کسے وی گروہ نوں ریاست دی رٹ جیہڑی اے نا، اوہ چیلنج کرن دی اجازت نہیں دتی جائے گی۔ سو ایہہ واضح کر دتا گیا۔ بدقسمتی دے نال گزشتہ دن جیہڑا ہیگا، اوہدے وچ سوات دے علاقے دے وچ وی جیہڑا دھماکہ ہویا اے، جیہڑی امن ریلی کڈھی گئی سی، اوہدے اتے وی خودکش جیہڑا حملہ اے، اوہ کیتا گیا اے۔ لیکن پاکستانی فوج جیہڑی اے، اوہ ایہناں دہشت گرداں نوں تاں نشانہ بناندی پئی اے تاکہ ایہہ پاکستان دا امن جیہڑا اے نا، اوہنوں نقصان نہ پہنچا سکن۔ ایہہ حملہ ایس واسطے وی افسوسناک سی کیونکہ ایہہ ریلی جیہڑی اے نا، ایہدے جیہڑے لوک سی، اوہ خود امن چاہندے اے، اوہ خود اس دے خلاف آواز بلند کردے پئے اے، اوہ خود چاہندے اے کہ ایہہ ملک دہشت گردی توں پاک ہونا چاہیدا اے۔ وزیر اعظم شہباز شریف، صدر آصف علی زرداری صاحب اور ہور وی جیہڑے حکومتی شخصیات نیں، اوہناں نے وی اس حملے دی شدید مذمت وی کیتی اے اور شدید مذمت کردے ہوئے ایہہ واضح وی کیتا اے کہ دہشت گردی دے خلاف کارروائیاں جیہڑیاں اے، اوہ زیادہ تیز کیتیاں جان گیاں اور جیہڑے جیہڑے ایہدے ذمہ دار نیں یا ایہدے وچ ملوث نیں یا ایہدی پشت پناہی کردے نیں، اوہناں نوں وی انجام تک پہنچایا جائے گا۔ یعنی سکھ دا ساہ اودوں تک لینا نہیں اے۔ اور ایہہ دہشت گرد جیہڑے نیں، ایہہ بزدل ہوندے نیں، ایہہ کدی وی سامنے آ کے مقابلہ تاں کر نہیں سکدے۔ تہاڈے دماغ چ وی ایہہ سوال اے نا کہ آخر ایہہ دہشت گرد جیہڑے نیں، ایہناں دا نشانہ، ایہناں دا ہدف صرف اور صرف سیکیورٹی فورسز نہیں ہوندیاں، بلکہ ایہہ ٹارگٹ کردے آ عام شہری نوں۔ کیوں؟ ایہدی وجہ ایہہ اے کہ دہشت گرد تنظیماں خوف دی فضا پیدا کرنا چاہندیاں۔ اوہ چاہندیاں نیں کہ جیہڑی عوام امن واسطے نکلدی اے نا، اوہ نہ نکلے، اوہنوں نشانہ بنایا جاوے۔ مقصد ایہی ہوندا اے کہ معاشرے دے وچ عدم تحفظ پیدا ہووے، معاشرے دے وچ خوف دی فضا جیہڑی اے اوہ عام ہووے۔ لیکن تاریخ جیہڑی اے نا، اوہ ایہہ وی دسدی اے کہ ایداں دے حملے ریاست دے عزم نوں، ارادے نوں کمزور نہیں کردے، بلکہ اوہنوں ہور مضبوط کردے اے۔ پاکستان ہجے وی ایہناں دے خلاف جیہڑے ٹارگٹڈ آپریشنز نیں، اوہ کردا پیا۔ پاکستانی عسکری قیادت نے آپدی حالیہ بریفنگ دے وچ وی ایہہ چیز واضح کیتی اے۔ جیہڑی ایہہ دہشت گردی ہیگی اے، صرف ایہدا اندرونی مسئلہ نہیں اے، بلکہ ایہدے علاقائی پہلو وی ایہدے نال جوڑے جاندے نیں۔ پاکستان دا موقف ایہہ اے کہ بعض دہشت گرد گروہ جیہڑے نیں، اوہ سرحد پار محفوظ ٹکانیاں توں کارروائیاں کردے اور اسی واسطے جیہڑی سرحدی نگرانی اے یا جیہڑا انٹیلیجنس تعاون اے اور سفارتی سطح دے اتے وی اس مسئلے نوں چکیا جانا بڑا ضروری اے اور اس مسئلے نوں چکیا جا رہیا اے۔ بہرحال، اسی بریفنگ دے وچ اقوام متحدہ دی جیہڑی حالیہ رپورٹ اے، اوہدے اتے وی اعتراض کیتا گیا اور آکھیا گیا کہ پاکستان جو ایہہ کارروائیاں کردا پیا اے، اوہ صرف اور صرف دہشت گرد ٹھکانیاں نوں نشانہ بناؤن واسطے کردا پیا اے اور اسی کراں گے، ساڈا حق بندا اے۔ اگر پاکستان دے وچ امن کوئی وی جیہڑا نا اوہنوں چیلنج کرے گا یا ڈسٹرب کرن دی کوشش کرے گا، تے آبویسلی پاکستان تاں ایہہ کارروائی کرے گا۔ بہرحال، پاکستان پچھلے کچھ عرصے توں جدید ٹیکنالوجی، ڈیجیٹل نگرانی، انٹیلیجنس جیہڑی شیئرنگ ہیگی اور مختلف ادارے دے درمیان بہتر رابطے کرن دے اتے وی زور دیندا پیا۔ مقصد پاکستان دا ایہی اے کہ دہشت گرد کسے وی کارروائی توں پہلے جیہڑا نا اوہ قانون نافذ کرن والے اداریاں دی گرفت دے وچ آ جان۔ اس توں پہلے کہ اوہ قدم چکن، اس توں پہلے ہی اوہ بھانپ لیا جاوے۔ اور دہشت گردی دے خلاف اس جنگ دے وچ اک ہور اہم پہلو ایہہ وی اے، اوہ اے عوام دا اعتماد، جو کہ مکمل طور دے اتے پاکستان دی فوج دے اتے اے۔ بہرحال، اج دا وی لاگ آپاں ایتھے ختم کردے ہاں۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔